مجلس كعبك مجلس كعبك قسمت پلٹ گئی قسمت پلٹ گئی ایسا خوشی سے پھولا ایسا خوشی سے پھولا کہ دیوار پھٹ گئی علی تزہور ہو گیا Hey!
آخری حج دے موقع تے غدیر خم دے مقام تے جناب پاک محمد مصطفیٰ نے ایک اعلان کیتا تے اعلان ہویا کہ Shut up!